رہیا کبوتر کو۔ ہے، ہے۔ چاچا۔ لگے آں تانے۔ ہو گیا۔ اڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ارہا، ارہا جانا پھر، جانا سیر کرنے۔ میں اور ارہا جا رہے ہیں سیر کرنے۔ ہے نا، ارہا نے جانا ہے؟ ارہا واؤ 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 کی جا رہی، رو رہی ہے، رو منو، رو، رو۔ چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ آؤ، سیر کرو۔ چل، بائیک پہ بیٹھ نا، بائیک پہ بیٹھ کے جانا۔ ہیں؟ جون، جون۔ او، میمے، میمے آ گئے۔ ہاں، اوپر، اوپر آ گئی۔ ہیں، ارہا۔ ہیں، ارہا۔ ہاں، اب ٹھیک ہے؟ اب نہ رونا۔ ارہا کا دل نہیں لگ رہا، کبھی نیچے، کبھی باہر، کبھی اندر، کبھی اوپر۔ ہے نا ارہا؟ ارہا، وہ دیکھو نیچے، وہ دیکھو مچھلیوں کا تالاب، دیکھو نیچے۔ ہاں، اوپر کیا دیکھ رہی ہو نا؟ اوپر کیا دیکھ رہی ہو یہ؟ چلو نیچے چلیں۔ لا، لا، لا۔ چلو نیچے چلیں۔ لے بھئی، آپاں نوں پہنچ گئے انار یار، ایتکا کم لگے، ہے نا؟ کی؟ کیہڑے پچیل؟ ایدھر ویکھ کے دس، انار کیوں گھٹ لگے نیں؟ پتا۔ تے کیہنوں پتا؟ پاپا نوں۔ پاپا نوں پتا؟ ہیں؟ انار لگے مان۔ الے چچے آ۔ کتھے؟ آ تے تو الے چچے آ۔ او، لائی ابو اک نال۔ نہیں، لائی کچے نیں۔ کچے نیں۔ او۔ اتے، اتے۔ واہوا لگے نیں انار نا۔ اتے لدے، تلے وی لدے نیں۔ ہیں؟ ہاں، اتے وی لدے نیں انار۔ انار لگے نیں۔ پہلے جو تھے نا ان کے جناب، پچھلے توں پچھلے سال جتنا بھی پھل تھا بہت لگا، اس سے 4-5 گنا زیادہ تھا جی۔ ابھی لگے ہیں نا، اس سے 5-7 گنا زیادہ۔ ایسے درخت جو ہے نا پروچے ہوئے تھے، جو اس کی ٹہنیاں ایسے لٹکی ہوئی تھی نیچے، اتنا پھل لگا ہوا تھا ماشاءاللہ۔ اس سال جو ہے نا وہ اتنا، ایمان، ایمان، کچے آ، پکن گے فیر۔ نہ، نہ، ادھر آ جا۔ اور ساتھ یہ فون، دیتو ریتن پیت۔ پیتی تنے آ؟ ہاں، تتے آ۔ لیت؟ لیت تلن دا ہی اے۔ تلے؟ توں لے تے آیا تھی۔ او، انہیں پتوتر رکھیا عبداللہ۔ ابو بکر نے پال لیے۔ یہ بھائی کبوتر ہے، کہیں سے اڑ کے آیا۔ ابو نہیں، میں بھائی، میرے پاپا نے پالیا۔ کہاں سے آیا اڑ کے؟ اے طوطی۔ طوطی؟ او تم تے۔ تم توں لیایا اے؟ تتی تے اڈ تے آیا اے؟ اے، ہاں، چاتے دادا آیا جی۔ پاپا، او تے دا پتر۔ تے کتھے آ کے بیتا تی؟ واجی پال لیا۔ تے ہن ایہہ اڑدا نہیں؟ نہیں۔ ہتا؟ او نہ پال، پال لو۔ تاں اینوں تد تھلوں۔ ماں، میں تپلے تتے ہو چل۔ پتلے پپلے دندے ہو دان دے۔ تد لا میں۔ او تھلے بیٹھا۔ او تے لات پالو، او تے۔ او بیٹھا اے۔ نا۔ اٹھیا سی۔ پاپا۔ اے پاپا تیرا لیایا؟ او سینڈ پر کو پھڑیا سی میں۔ اچھا۔ کڈھ باہر۔ او پال لیا، پال لیا، پال لیا۔ اے آ گیا جی۔ چاچو پال لو، مامو پال لا۔ او بھج گیا۔ پلو، پلو، پلو۔ او پال لیا، او پال لیا، او پال لیا۔ آ چاد دے، چاد دے، چاد دے۔ پھڑ لا۔ چل۔ تالی دا پتر لو، ارا، پتر لو، تپوتر پتر لو، پتر لو تپوتر۔ ارا، پتر لو۔ ارا، پتر لو۔ اے کبوتر کو جناب ڈوز دی جا رہی ہے تھرات دی۔ تھرات تھلا رہے ہو کبوتر تو۔ ہاں اوئے۔ باجرا۔ یہ۔ چھڈ، بند کر۔ انج نہیں، ہن چھڈ کے کھوانا۔ ارہا، ارہا، آپ بھی کھلاؤ کبوتر کو دانا۔ یہ لو دانا کھاؤ۔ ارہا، آپ بھی کھلاؤ۔ ارہا۔ چھڈ۔ چلو، پانی پلا رہے ہو۔ اوئے او۔ چل چھڈ، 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 چھڈ۔ نہ، نہ اڈیا کر۔ چل چھڈ۔ چل چھڈ، چھڈ۔ واہ بھائی، پانی پلایا جا رہا کبوتر کو۔ ہے، ہے۔ چل، چل۔ لگے ہیں تانے۔ ہو گیا۔ مار جاندا۔ اڑا۔ چلو آ جاؤ۔ پوتر اوپر ہے، نیچے ہے؟ نیچے۔ نیچے؟ چلو پوتر کو رہنے دو، ہم اوپر چلتے ہیں ماحول دیکھنے۔ آ جاؤ۔ چلو، نہیں، آ جاؤ۔ لاؤ بھائی اوپر آ۔ ہاں بھائی ابو بکر، کی کرن ڈیا ہیں؟ لے بھائی، ادھر تو بہت گدے اڈ رہے ہیں، گدے ہے نا، وہ دیکھیں گدے اڑ رہے۔ ابھی لگاتے ہیں، زوم کرتے ہیں گدوں کو۔ ڈیلی کنے ہوندے نیں؟ لے بھائی، جہاز آ رہیا، دیکھیں اوپر سے زوم کر۔ یہ رہا ہمارا جہاز۔ ہماری اجازت کے بغیر ادھر سے آگے نہیں جا سکتا۔ ہیں؟ یہ ناکہ بندی اس کی۔ یہ گیا۔ اس کے اوپر لکھا ہی کچھ نہیں ہے۔ پکڑ لے، پکڑ لے بلے کو۔ ہو گیا۔ ہم دیکھ رہے ہیں جناب اوپر، یہ دیکھیں دو پتنگیں اڑ رہی ہیں، ان کا پیچ لگنے لگا ہے، ایک تو کٹ جائے گی۔ یہ دو پیچ، دو پیچ۔ اوئے، مینوں لگدا پیچے لگ گئے نیں، ڈوراں چھڈ رہے نیں ہن۔ او گیا ای اک۔ او گیا ای اک۔ او بلیک، ریڈ تے یلو کٹ گیا۔ بلیک، ریڈ، اے کٹ گیا ای۔ او گیا ای۔ او اڈاؤن ڈیا ای نال، اڈاؤن ڈیا ای، اڈاؤن ڈیا ای۔ او گیا ای۔ گیا، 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 او گیا نیچے۔ یہ جناب ابو ذر کا کبوتر، یہ لکا کبوتر ہے۔ یہ دیکھیں، اس کے نا پاؤں کے اوپر بھی کھمب آئے ہوئے ہیں بال، یہ دیکھیں۔ اور اس کی چونچ دیکھیں کیسی ہے، اعلیٰ نسل کی چونچ ہے اس کی۔ یہ چیک کریں۔ اور یہ ایک ہی ہے میل، اس کا فیمیل لے کے آنا تاکہ یہ جوڑی بن جائے اور بچے آگے بڑھ جائیں۔ ہیں ابو ذر، ایسا ہی ہے نا؟ ایہنے بچے دینے، ایہنے چھ آٹھ دینے۔ کتنے؟ چار۔ چار؟ تو اس کا دوسرا کدھر ہے؟ اس کا دوسرا؟ اچھا، مالکیا۔ ہاں، ادھر، ادھر پکڑ لو آپ۔ ایہنے چونچ مار دینی ہے۔ چونچ مار دینی۔ پکڑ لو ادھر۔ پتو، نہیں، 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 کچھ نہیں، پکڑ لو۔ اچھا، ایہنے کاں توں چھڑایا ای۔ ہیں؟ کاں دے ہتھوں چھڑایا ای نہیں تو ہے کبوتر۔ او تیری دھون لگی کٹن۔ پکڑ لو۔ بس ٹھیک ہے۔ اوکے، بس کریے۔ چلو ملتے ہیں پھر کل۔ السلام علیکم، خدا حافظ۔